ہاں حیدری ہاں تے پٹا حیدری گل پایا کوئی پیر علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو مولا علی دے ناتے ریکویسٹ کرانگا ہاتھ سجا چکو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو اچھی ذات علی دیئے کائنات علی دی علی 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 اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جلنی کسے دیوی جاگیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا علی مولا علی مولا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی علی ورگا زمانے تے کوئی پیر وکھا علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو کعبے چ ولادت ہے بہت اعلیٰ کیا کہنے جڑا عمرے تے جاندہ نا عمرے تے جی وہ جدو طواف شروع کردہ ہے ہری لائٹ تو جی کیڑی ہرے رنگ دی لائٹ تو طواف شروع ہو گیا ہے اے قوم کے آ رہے ہیں حجر اسود تو شروع کیتا دوبارہ حجر اسود دیان تو پہلے جڑی نکر ہے
انہوں بھی لوگ چومرے ہوندے نے کیوں کیونکہ جدو مولا علی سرکار آئے وہ دیوار پھٹ گئی سی علی مولا تے اندر سرکار دنیا تے تشریف لے آئے تے اس وجہ تو یہ شعر بڑا خاص ہے تجھے پہلے بھی سنے ہونے لیکن ذرا سرور لے کے چاس لے کے ایک باری آچو کے کہہ دے سبحان اللہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا کعبے چ ولادت ہے مسجد چ شہادت ہے کعبے چ ولادت ہے مسجد چ شہادت ہے علی جلد کی سیدی علی ورگ کی سیدی تاکیر بکھا میں لوں علی ورگ زمانے تے کوئی پیر بکھا علی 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 مولا ورگ زمانے تے کوئی پیر بکھا میں علی ورگ زمانے تے کوئی پیر بکھا میں علی ورگ زمانے تے کوئی پیر بکھا علی باج محمد دا علی باج محمد علی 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 باج محمد دا کوئی ویر بکھا میں صاحب فکر و نظر حق کا ولی کہتے ہیں صاحب فکر و نظر حق کا ولی کہتے ہیں کاشف کنز و حبیب ازلی کہتے ہیں جسے ڈوبا ہوا سورج بھی پلٹ کر دیکھے جسے ڈوبا ہوا سورج بھی پلٹ کر دیکھے ہم اسے اپنے عقیدے میں علی کہتے ہیں کوئی پیر بکھا او دا ہاتھ ید اللہ چہرہ وجہ اللہ او دا ہاتھ ید اللہ چہرہ وجہ اللہ او دی صورت جائی کوئی ہاتھ دونوں چکنے نے میرے پراؤ ہاتھ چوک کے کہو او دی صورت جائی کوئی او دی صورت جائی کوئی تصویر بکھا میں علی ورگ زمانے تے کوئی پیر بکھا علی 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 ورگ زمانے تے کوئی حیدریم کلندرم مستم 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 نارائے حیدری نارائے حیدریم قلندرم مستم بندائے مرتضی علی ہستم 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 پیشوائے تمام کے سگے کوئے شیر یزدان حیدریم کلندرم مستم حیدریم کلندرم مستم حیدریم کلندرم حیدریم کلندرم مستم حیدریم کلندرم
پاویں پنڈ ہوے شہر ہوے حضور دا ذکر تے ایک ہی ہے میں نہیں یہ کہندا ہوندا پنڈ تے انہاں نوں سمجھ کیوں نہیں آنی حضور دے غلام نوں فارسی چ پڑھ لو سمجھ آ جاندی ہے ہاتھ کھڑا کر کے کہنا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی حیدریا کلندرم بستم حیدریا کلندرم بستم حیدریا کلندرم بستم حیدریا ندیم صاحب